کوئی نہیں نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات دے اندر دوجا کوئی نہیں شاہ دولت ورگا تے دنیا داری دے سارے رشتیاں وچ کوئی ساتھ نہیں ماں دے ساتھ ورگا پتر پاویں زمانے دا غوث ہوئے نہیں ماں دے پیراں دی خاک ورگا گود ماں دی یہ درسگاہ پہلی گود ماں دی یہ درسگاہ پہلی ایتھوں زندگی دا نصب العین بندا ہے ایتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا ہے پے کرما جے شرم و حیا دیے پھر پتر وی غوث ثقلین بندا ہے پے کرما جے شرم و حیا دیے پھر پتر وی غوث ثقلین بندا ہے سیدہ خاتون جنت جے ماں ہوے صابر پھر لال وی سخی حسین بندا ہے تے میری ملت دے نوجواناں ذرا غیرت کر مان چلے تے باقی رن نو پڑھن دی زینت بنانے ذرا گرے بان چاتی کا اتک میرے بارے خدا دی قسم میں جدوں ایتھے آیا مینوں شاید میں انہاں دوستاں دا حکم سی حاجی صاحب تسی سٹیج تے لمے پے لے آئے بشک نہ پڑیا تے میں اوندے اپنی ماں دے پیر چم کے آیا تے میں کہ ماں دعا کری تیرے قدماں دا صدقہ میری آواز چل جائے مینوں بھی شفا ہوئی خدا دی قسم میں عمل کیتا مینوں شفا ہوئی میں نسخہ دسنا تو لکھ لگ کوئی تکلیف ہے انشاءاللہ تینوں بھی شفا ہے ایتھے بھی پلا ہوئے گا اگلے جہاز بھی لکھ دو جگ اندر جے تو سکھ چاہنا ہے دو جگ اندر جے تو سکھ چاہنا ہے دسا عمل میں کر تو کی لیا کر او جس حال اندر ماں ہوگے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچا بولنا ماں تو بول بیٹھی اچا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے دبانو سی لیا کر سکون دی لوڑ ہوئے پیر ماں دے توڑ کے پی لیا کر کیونکہ کملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے دکھا دیتی آندی مائی حلیمہ نو ویکھ کے دے کملی والے نے کملی بچھا دیتی یارا عرض کیتی سونیا کون سی ہے یارا عرض کیتی سونیا کون سی
سی جنوں کملی تے تسا جگا دتی فرمایا نبی نے میری ماں ہے جے جیدے سینے او مولا غزا دتی تے عظمت او انسان دی پڑی ہوندی عظمت او انسان دی پڑی ہوندی راضی جس تے سجن ماں ہوے جیڑا چھکدا ہے ماں دے وچ قدم اوہ بندہ زمانے تے تا ہوے تے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے قائم صدا زمانے تے نہ ہوے رب وی کہندا ہے موسیٰ صبر کے آ جدو سر تے نہ صابر نہ ہوے تے رتبہ ماں دا رب بلند کیتا رتبہ ماں دا رب بلند کیتا سانی ماں دا وچ سنسار کوئی نہیں دردی کوئی نہیں ماں دے دل ورگا ماں وانگو کردا پیار کوئی نہیں آپ گلے تے پاوے اولاد سکے آپ گلے تے پاوے اولاد سکے کر سکدا انج ایسار کوئی نہیں جدی کند تے ماں دا ہتھ ہوئے اونوں دوواں جہاناں چ ہار کوئی نہیں تے اکھے اکبر دا ملے ثواب لکھ روپیہ لا جنیا جا ہر رکن پورا کر اللہ تینوں مدینے تے مکے لے ہر رکن پورا کر لکھ روپیہ بھی خرچ پھر بھی اوہدی مرضی قبول کرے تے پاوے نہ کرے پر تیرے تے میرے کریم آقا نے مور لا کہ جنہیں ایک وری پیار نہ کھانا اپنے ماں باپ کے چہرے وال دیکھا انہیں تو مبرور حج وہ حج جڑا اللہ دی بارگاہ چ قبول ہے دریائے رحمت جوش دیکھ کے صاحب عرض کرتے ہیں سونیا کریما یہ کو سو وری ویکھے سرکار فرمایا سو حج سو حج دا سوا تے یارا جے ماپے جیندے تے دے قدر کر سونیا جے تے ٹر گئے نے اونوں 1 کروڑ دا گھاٹا جو ہو سکدا اللہ کر لو صاحب دا سوال لکھ کتے لگا تے سو اج تے کنا لگا کروڑ لگا او کروڑ دے کاٹے جا جے دا ماں پیو ٹر جائے جے جی دے تے قدر کر سونے حج اکبر دا ملے ثواب سو نال پیار جو ماں نو تک دا اے راضی رب رسول وی ہے اس دے راضی ماں نو جیڑا وی رکھدا اے تے راضی ہو کے ماں جے ہتھ چک لوے اونوں رب وی موڑ نہ سکدا اے پتہ لگدا زمانے دی اکھ دا اے تے ماں دی مامتا سچا اے پیار ایسا کیا بات ہے واہ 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 ماں دی مامتا سچا اے پیار ایسا جیہدے وچ دکھاوے دی بات کوئی نہیں ماں دی مامتا سچا اے پیار ایسا جیہدے وچ دکھاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نال او بد ماں دی ذات تو ذات کوئی نہیں تے جیڑی لگے ماں دی وچ خدمت اے ہو جائی عبادت دی رات کوئی نہیں جنے ماں نو صابرا دکھ دتا ہونی حشر چ او دی نجات کوئی نہیں تے پتر پاویں زمانے دا ہووے یا کیا بات ہے دیکھ اس نمانی دا مان دیکھ دی پتر پاویں زمانے دا ہووے یا ماں پھر بھی پردے کج دیئے